ਸਾਨੂੰ ਤੇਰੀਆਂ ਪਨਾਵਾਂ ਦੀ ਏ ਲੋੜ ਮਾਲਕਾ, ਸਾਨੂੰ ਤੇਰੀਆਂ ਪਨਾਵਾਂ ਦੀ ਏ ਲੋੜ ਮਾਲਕਾ, ਮੱਲੀ ਬੈਠਾ ਏ ਸ਼ੈਤਾਨ ਹਰ ਮੋੜ ਮਾਲਕਾ, ਮੱਲੀ ਬੈਠਾ ਏ ਸ਼ੈਤਾਨ ਹਰ ਮੋੜ ਮਾਲਕਾ, ਸਾਨੂੰ ਤੇਰੀਆਂ ਪਨਾਵਾਂ ਦੀ ਏ ਲੋੜ ਮਾਲਕਾ, ਸਾਨੂੰ ਤੇਰੀਆਂ ਪਨਾਵਾਂ ਦੀ ਏ ਲੋੜ ਮਾਲਕਾ, ਮੱਲੀ ਬੈਠਾ ਏ ਸ਼ੈਤਾਨ ਹਰ ਮੋੜ ਮਾਲਕਾ, ਮੱਲੀ ਬੈਠਾ ਏ ਸ਼ੈਤਾਨ ਹਰ ਮੋੜ ਮਾਲਕਾ, ਸਾਨੂੰ ਪਾਲਣਾ ਏ ਤੂੰ ਕਿਉਂ ਦਾ ਜਾਵਾਂ ਤੇਰਾ ਦਰ ਛੱਡ ਕੇ, ਸਾਨੂੰ ਪਾਲਣਾ ਏ ਤੂੰ ਕਿਉਂ ਜਾਵਾਂ ਤੇਰਾ ਦਰ ਛੱਡ ਕੇ, ਤੇਰੇ ਬੂਹੇ ਵਿੱਚ ਬੈਠਾ ਮੈਂ ਲਕੀਰਾਂ ਕੱਢ ਕੇ, ਤੇਰੇ ਬੂਹੇ ਵਿੱਚ ਬੈਠਾ ਮੈਂ ਲਕੀਰਾਂ। ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਨਹਮਦੁਹੁ ਵਨਸਤਈਨੁਹੁ ਵਨਸਤਗਫਿਰੁ ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسول أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني عملا ربي زدني فهما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسلیما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم والذین یجتنبون کبائر الاثم والفواحش وَإِذَا مَا غَضِبُوا يَغْفِرُونَ وَالَّذِينَ اسْتَجَابُوا لِرَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں پالنا ہے تُو کیوں دا جاواں تیرا در چھڑ کے سانوں پالنا ہے تُو کیوں جاواں تیرا در چھڑ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڑ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڑ کے دیواں اکھیاں دا پانی دیواں اکھیاں دا پانی دیواں اکھیاں دا پانی میں چوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں پالنا ہے تُو کیوں جاواں در چھڑ کے سانوں پالنا ہے تُو کیوں جاواں در چھڑ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڑ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڑ کے دیواں اکھیاں دا پانی دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق تُویں عرش والیا ساڈا مالک تے خالق کونے ساڈا مالک تے خالق تُویں عرش والیا ساڈا مالک تے خالق تُویں عرش والیا ساڈا رزق تے داتا تُویں عرش والیا ساڈا رزق تے داتا تُویں عرش والیا ساڈا جوڑیا تُو ایک ایک جوڑ مالکا ساڈا جوڑیا تُو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈی معاف تُو ہر ایک خطا کر دے ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے سب کو آمین
ساڈی معاف تو ہر ایک خطا کر دے، ساڈی معاف تو ہر ایک خطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے، تیرے خزانے اچ اللہ تیرے خزانے اچ ہونی کیڑا تھوڑ مالکا، تیرے خزانے اچ ربا تیرے خزانے پینی کیڑا تھوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا، سانو تیریاں پناواں دی لوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا پوری کائنات دا خالق ہے، مالک داتا دستگیر غوث اعظم علی کل شئین قدیر فعال لما یرید ونحن اقرب الیہ من حبل الورید، درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے، معزز سامعین حضرات، چونکہ میں پچھلے جمعے اعلان کیتا سی کہ میں تانوں دسنا انشاءاللہ اللہ دی رحمت اور اللہ دے خاص فضل نال کہ انسان گناہ کیوں کردا اے تے انسان نو اللہ نے گناہ کولوں بچن دے کیڑے حربے اور طریقے دسے نے اور کیڑا کام کرن نال بندہ گناواں تو بچ سکتا ہے، پھر بھی اگر انسان ہون دے ناتے بندے کو گناہ ہو گیا تے او کیڑا کام میں جڑا کرن نا مارک مہربان ہو جاوے گا، مالا گناہ معاف کر دے گا، دعا کرو اللہ پاک سانو کما حقہ صراط مستقیم تے چلن دی توفیق دا فرمائے، سارے آمین کو اللہ سانو سب نو کما حقہ دلوں اور تہے دلوں صراط مستقیم تے حضور دے دین تے اور قرآن تے چلن دی توفیق تا فرمائے، معزز سامعین حضرات میں تسا باپ دے سامنے کبیرہ تے صغیرہ گناواں دی تمیز تے اور انہاں دا فرق تانوں دسنا ہے انشاءاللہ، کبیرہ گناہ کنوں کہندے نے جدے بارے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس کام کرن تو بعد یا جڑا کام کرن دی وجہ تو جس بندے دے بارے نبی پاک نے فرمایا کہ قیامت والے دن اللہ او دے نال کلام نہیں کرے گا، اینو کبیرہ گناہ کہندے نے، یا فرمایا فلیسا منی او ساڈے وچوں نہیں او میرے وچوں نہیں، فلیسا منا او ساڈے وچوں نہیں، او کام کرن والا وی کی کردا ہے کبیرہ گناہ کردا ہے، کی کردا وچ بولو، یا جس بندے دے بارے جس کام دے بارے نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ نظر رحمت دے نال نہیں دیکھے گا، وہ بھی کبیرہ گناہ دا مرتکبے، یا جس بندے دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جنت دی خوشبو نصیب نہیں ہوئے گی، وہ بھی کبیرہ گناہ دا مرتکبے، اور ایک قسم ہور بھی کبیرہ گناہ دی کہ چھوٹے گناہ نو چھوٹے گناہ نو صغیرہ گناہ نو ناپ اے سمجھ کے کرنا زندگی دا حصہ بنا لینا کہ کوئی بات نہیں چھوٹا ہے اللہ معاف کر دے گا، اے بھی کبیرہ گناہ ہے، اے کی اے اللہ پاک سانو سب نو کبیرہ اور صغیرہ گناہاں کولوں بچن دی توفیق تا فرمائے، سارے آمین کہو، اللہ سانو سب نو کبیرہ صغیرہ چھوٹے بڑے تمام ظاہر باطن جتنے بھی اسی گناہ کیتے نے ساڈے کولوں ہو چکے نے جانے جانے اندر، اللہ سانو سب نو ساڈے سارے گناہاں نو معاف فرما کے اللہ پاک اپنی رحمت ساڈے اتے کر کے اللہ پاک انہاں گناہاں نو نیکیاں اندر شامل فرما لوے، آؤ مسلمانوں میری امام عالی مقام دا کلمہ پڑھنے والو، میرے رب دا قرآن کہندا ہے والذین یجتنبون
کبائر الاسم والفواحش واذا ما غضبهم یغفرون. اللہ پاک دا قرآن کہندا ہے دنیا دے اتے او لوگ جڑے کبیرہ گناواں تو بچ دینے، بے حیائی تو بچ دینے، کبیرہ گناواں کولوں بچن دی دنیا تے کوشش کر دینے، کوشش کر دینے اسی کبیرہ گناواں کولوں بچیے، کوشش کر دینے اسی صغیرہ گناواں کولوں بچیے، کوشش کر دینے اسی بے حیائی تو بچیے، اسی اریانی تو بچیے، اسی فحاشی تو بچیے. واحدہ ماں غذب اللہ جاند ہے گناواں تو بچن دی کوشش بھی کر دینے، بے حیائی تو بھی بچ دینے. واحدہ ماں غذب ہم یغفرون جدو انہوں نے غصہ آتا ہے لوکاں نو معاف بھی کر دیندے نے. اللہ جاندا ہے جدو انہاں نوں غصہ آندا ہے لوکو دنیا دے اتے غصہ ہر انسان نوں آ سکتا ہے، مگر لوگو معاف کرن والے بن جاؤ، اپنے دلاں نوں معاف کرن والے بناؤ. آ میں بہت بڑی مثال شروع اندر ہی تینوں سنا دین لگا ہے. اللہ جاندا معاف کیویں کرنا ہے. میرے امام حسین سبق رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ نو میرے مولا حسین کھانا کھاندے پینے دسترخوان لگائے، دسترخوان لگائے، خادمہ لونڈی نکرانی کھانا لے کے آ رہی ہے، دسترخوان تے رکھ دی پئی ہے، کھانا جناب جمع کر دی پئی ہے دسترخوان تے، کلین دا ٹھڈا وجہ خادمہ نو تے جناب پیالے وچوں چھورا میرے حسین دے کپڑیاں تے بہ گیا، چھور باؤ حسین دے کپڑیاں تے بہ گیا. حضرت حسین نے بڑا سونا لباس زیب تن کیتا ہے، بڑا خوبصورت لباس زیب تن کیتا ہے، بڑا جناب عمدہ لباس زیب تن کیتا ہے اپنے جسم تے پہنے آئے. حضرت حسین نو غصہ آیا، میرے مولا حسین نو غصہ آیا، میرے نبی دے نواسے نو غصہ آیا. لوکو دنیا تے غصہ انسان دی فطرت ہے، مینوں وی آ جاندا ہے تینوں وی آ جاندا ہے، پر لوکو معاف کرن والے بن جاؤ. میرے حسین نو جڑے ویلے غصہ آؤ انج خادمہ ول ویکھیا، نوکرانی ول ویکھیا، اپنی لونڈی ول ویکھیا، تے لونڈی نے اللہ دا قرآن پڑھ کے سنا دتا ہے، لونڈی نے اللہ دا قرآن پڑھ کے سنا دیتا ہے. والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. خادمہ کہندی ہے، لونڈی کہندی ہے، قرآن پڑھے آئے ادھروں میرے حسین دے سینے تے دل تے سٹ وجیے قرآن دے. اللہ جاندا سنو دھیان نال، انہاں ساڈے طرح زبانی کلامی نہیں سی منے آؤ، انہاں ساڈے طرح زبانی کلامی نہیں سی منے آؤ، بلکہ دلوں ہی ماندے سی، زبان تو ہی ماندے. ادھروں بی بی نے آکھیا والکاظمین الغیظ، غصے نو پی جان والے، معاف کر دین والے لوکاں نو، تے احسان کرن والیاں نال اللہ محبت کردا ہے. بی بی نے جدوں اے ایت پڑھی میرے حسین ول ویکھیا، بی بی ایت پڑھدی پئی ہے والکاظمین الغیظ، کہ دنیا دے اتے غصے نو پی جان والے. حضرت حسین دے متھے تے غصے دے آثار نے، سلوٹ پئی ہے جناب غصے دی وجہ تو. حضرت نام حسین نے اپنے متھے تو غصے دے آثار ختم کر دیتے، غصہ ختم ہو گیا. قرآن سن کے میرے حسین دا مسلمانوں جڑے ویلے غصہ ختم ہویا ہو، اگر قرآن دا حصہ ہو وہ خادمہ بی بی لونڈی نے پڑھیا ہو. والعافین عن الناس لوکاں نوں معاف کر دین والے، میرے حسین نے فرمایا بی بی گواہ جاؤ میں تینوں معاف کر دیتا ہے، بی بی تو میرے کپڑے خراب کی دینے، گواہ ہو جا میں قرآن سن کے تینوں معاف کر دیتا ہے. فرمایا واللہ یحب المحسنین، فرمایا احسان کرن والے، نیکی کرن والے اللہ انہاں لوکاں نال پیار کرتا ہے. میرے حسین نے قرآن دی پوری ایت نہیں سنی، ایک ایت دا حصہ سنیا ہے، پوری ایت قرآن دی نہیں سنی، صرف قرآن دی ایت دا حصہ سنیا ہے. میرے حسین نے فرمایا بی بی گواہ ہو جاؤ میں اللہ نو گواہ کر کے کہنا ہے میں تینوں معاف بھی کیتا، غصے نو بھی پی لیا، تیرے تے سان کر کے تینوں آزاد بھی کیتا، تے تینوں معاف بھی کیتا.
بی پی میں تینوں آزاد کیتا میں اللہ نوں گواہ بنا کے کہنا ہے اللہ جاندا ہے اللہ ذہین آؤ یجتن بونا کبا ارل اسم ول فواہش و ادا ماں غضب ہم یغفرون لوگ کو معاف کرنے والے بن جاؤ. آج میں تینوں دسنا ہے یہ جڑا جناب دنیا دے اتے دل دے اندر کوڑ رکھنا ہو دل دے اندر کینا رکھنا دوسرے مسلمان دا دل دے اندر حسد رکھنا دوسرے مسلمان دا دل دے اندر دوسرے مسلمان دا غصہ رکھنا ہو لوگ کو یہ بھی کبیرہ گناہ ہے معاف کرنے والے بن جاؤ. آ میں تینوں دساؤ اپنے خادمہ نال پیار کریا کر اپنے دنیا دے اتے لونڈیاں نال پیار کریا کر اپنے نوکرانیاں نال اپنے نوکراں نال جڑا تیرے متحد کام کردا ہے فیکٹری دے اندر دکان دے اندر سکول دے اندر کالج یونیورسٹی دے اندر جڑا تیرے متحد کام کردا ہے اودے تے رحم کریا کر میرا مالک آسمان تے تیرے تے رحم کرے گا میرا مالک آسمان تے تیرے تے مہربان ہوئے گا. آؤ میں دنیا تے تینوں دساؤ اللہ جاندا خادم تے اپنے نوکر تے صلہ رحمی کیویں کرنی ہے اپنے خادم نال پیار کیویں کرنا ہے اونوں معاف کیویں کرنا ہے. ایک صحابی رسول چلدا چلدا میرے نبی پاک کول پہنچیا آن کے کہن لگا سونیا محبوبا فرمایا سونیا محبوبا میرا ماں باپ قربان ہوئے میں تہاڈے کول ایک مسئلہ پوچھن واسطے آیا ہے. میرے نبی فرما دینے آنے والے پوچھ کی مسئلہ پوچھنے واسطے آیا ہوں. فرمایا سونے آؤ میرا غلام میرا خادم میری نافرمانی بڑی کردا ہے میرے جناب حکم دی تعمیر نہیں کردا میرے حکم دی نافرمانی بڑی کردا ہے میرے حکم دے اندر سستی بڑی کرتا ہے سونے آؤ مینوں دے تے بڑا غصہ آندا ہے سونے آن دسو میری رہنمائی کر دو میں ہن جناب کنی ک مرتبہ دن دے اندر معاف کراؤ دن دے اندر کتنی ک مرتبہ اودیاں غلطیاں تو در گزر کراؤ اودیاں غلطیاں نو معاف کراؤ. میرے نبی نے فرمایا اللہ جاندا سنو سنو دھیان نال میرے نبی نے فرمایا میرے جناب غلام آنے والے مسئلہ پوچھ والے آؤ کہ میں غلام نو دن دے اندر کنی مرتبہ معاف کراؤ دن دے اندر کنی کبری معاف کرتا رہاں. فرمایا جنی مرتبہ تو چاہنا ہے تیری غلطی تے تیرا اللہ تینوں معاف کرتا رہے ایویں اپنے خادم نو معاف کرتا رہی. فرمایا جنہ کو تو جاننا ہے فرمایا سونیا میں تے جاننا ہے میرا اللہ میری ہر غلطی تے مینوں معاف کردا رہے. فرمایا دنیا دے اتے مسئلہ پوچھن والے آؤ اگر ہر غلطی تے اپنے خادم نو معاف کرے گا اپنے نوکر نو معاف کرے گا اپنے غلام نو معاف کرے گا آسمان تو میرا مالک تینوں بھی معاف کر دے گا آسمان تو میرا مالک تیرے تے بھی مہربانیاں کر دے گا. اللہ جاندا سنو دھیان نال یغفرون معاف کرنے والے بن جاؤ. اے تے اس خادم دی گل سنائی ہے جڑا تیرے گھر دا خادم ہے جڑا جناب میرے گھر دا غلام ہے جڑا تیرے گھر دا نوکر ہے میرے گھر دا نوکر ہے. آ میں دنیا تے تینوں دساؤں اللہ جاندا او دے بارے میرے نبی نے فرمایا اپنے خادم نو معاف کرنا ہے اپنے خادم تے در گزر کرنا ہے اپنے خادم نو اللہ جاندا در گزر کر دیا رہنا معاف کر دیا. اے تے تیرا خادم ہے میرا خادم اے تے تیرا میرا نوکر ہے جدے بارے میرے نبی نے فرمایا. آ میں دنیا تے تینوں دساؤ اللہ جاندا جڑا اللہ دے گھر دا خادم ہوندا ہے جڑا اللہ دے گھر دا نوکر ہوندا ہے جڑا اللہ دے گھر دا غلام ہوندا ہے اودی شان دا کی عالم ہوئے گا. تیرے گھر چ نوکر والا جدے بارے میرے نبی نے فرمایا جویں اپنے خادم نو معاف کرے گا اللہ آسمان تو تینوں معاف کرتا رہے گا. ویرا ہے تے او خادم ہے جڑا تیرے گھر دی صفائی کرتا ہے جڑا تیرے برتن صاف کرتا ہے جڑا تیرے کپڑے صاف کرتا ہے. ہن جڑے خادم دی گل سنان لگا ہے جڑا اللہ دا گھر صاف کرتا ہے جڑا مالک دا گھر اللہ جاندا صاف کرتا ہے جڑا مسجد دے اندر جھاڑو دیندا ہے اودی شان دا کی عالم ہوئے گا.
جتنے بھی لوگ آئے سارے نوں دعوت دواں گا مسجد دے خادم نال پیار کریا کر، جیڑی مسجد دا خادم ہی ہوے اتنا محبت کریا کر ویرا، اگر تیرا خادم ایمانداری نہ کم کرے، تیرے کپڑے وقت نہ صاف کرے، تیرے برتن وقت نہ صاف کرے، تیری جتی وقت نہ پالش کر کے صاف کر کے دے، تو اودے تے مہربان ہونا ہے، اودے تے راضی ہونا ہے، اودے تے خوش ہونا ہے، جیڑا اللہ دے گھر دی صفائی کردا ہے اودی شان دا کی عالم ہوئے گا۔ اس واسطے مسجد دا خادم ہونا بڑی بہت بڑی فضیلت ہے، اور اے جس بندے دے نال مسجد دا خادم نام لگے تے اسی انہوں حقیر سمجھنے ہاں، حالانکہ چلیو او شان تے مقام وچ اللہ دیا نظر سارے تو اچا ہے، سب تو اچا ہے جڑا اللہ دے گھر دی صفائی کردا ہے، اللہ جاندا ہے مسجد دے خادم دی عزت کریا کر، جڑا اللہ دے گھر دی صفائی کردا ہے، جڑا اللہ دے گھر نو صاف کردا ہے، میرا مالک اودی وجہ تو تیرے تے بھی مہربانیاں کر دے۔ ہاؤ مسلمانوں، اللہ پاک دا قرآن کہندا ہے والذین یجتنبون کبائر الاثم والفواحش واذا ما غضبهم یغفرون۔ میں مبارکباد دواں گا جی عزیز رومان صاحب نو، مہر اشفاق صاحب نو، دیگر انہاں دے دوست احباب نو، اللہ جاندا ہے اپنے خادم نال پیار کردے نے، محبت کردے نے۔ میں ذکر نہیں کرنا چاہندا نیکی جیڑی، جناب اللہ کروا لوے، مالک مہربان ہوے وہ قبول کر لوے۔ ہر جناب میں ویکھے آئے مینوں نظر آندا ہے ہر معاملے دے اندر اپنے خادم مسجد دے خادم دے نال دستو بازو بن کے ہر جگہ تے کھڑے نے۔ ویرو تسی وی پوچھیا کرو مسجد دے خادم نو، ویرا اس وقت تو کیڑے حالات چوں گزردا ہے، اس وقت دنیا تے تو کیڑے حالات چوں گزردا ہے؟ آ میں دنیا تے تینوں دساں، میرے رب دا قران کہندا ہے والذین یجتنبون کبائر الاثم، جڑا بڑیاں گناواں تو بچدا ہے، کبیراں گناواں تو بچن دی کوشش کرتا ہے، میرا مالک اودے چھوٹے چھوٹے گناہ آپ ہی معاف کر دیندے نے، صغیراں گناہ آپ ہی میرا رب معاف کر دیندا ہے۔ آو میں دنیا تے تینوں دساں، اللہ جاندا ہن میں گناہ دا ترجمہ کرن لگا ہے، گناہ کدھر نہ ہے میں اپنی زبان چ کراں گا گل کجوں رے، اللہ جاندا تو اپنی زبان چ کرے گا گل ہو رے۔ آو حضور کولوں پوچھ لینے ہاں، سونیا گناہ دی تعریف کی ہے، گناہ دا ترجمہ کی ہے؟ آؤ مسلمانوں، میری امام عالی مقام دا کلمہ پڑھنے والو حضرت نواس بن سمعان سب کو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نو میرے مصطفیٰ دا سیابی ہے، چلدا چلدا میرے مصطفیٰ کول آیا، آن کے کہن لگا وان نواس ابن سمعان رضی اللہ تعالیٰ عنہ قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عن البر والاسم، میرے سونے محبوبہ مینوں دسو گناہ کس چیز دا نام ہے، نیکی کس چیز دا نام ہے؟ صحیح مسلم شریف چ لکھیا ہے، اللہ جاندا ہے حضرت نواس بن سمان نبی پاک دے کول آئے نے، آن کے فرمایا سونے آؤ میری رہنمائی کر دو، گناہ کس چیز دا نا ہے، نیکی کس چیز دا نا ہے؟ میرے مصطفیٰ نے فرمایا، کائنات دے امام نے فرمایا قال البر حسن الخلق، نیکی تیرا اچھا اخلاق ہے، نیکی تیرا سونا اخلاق ہے۔ ایک اور بھی سن لو نوجوانوں بزرگو، کسے نال ہس کے ملن دا نا اخلاق نہیں گاؤ، کسے نہ خوش ہو کے ملن دا نا اخلاق نہیں گاؤ، اسی جناب جڑا ہس کے ملدا ہے، جڑا کشادہ پشانی نہ ملدا ہے، کھلے چہرے نہ ملدا ہے، سونے طریقے نہ مسلمان نو ملدا ہے، اسی کہنے آو اے دا اخلاق بڑا چنگا ہے، اے تے صدقہ ہے میرے نبی نے فرمایا، جدو مسلمان مسلمان نو آپس دے اندر ملدا ہے، مسکرا کے ملدا ہے، کشادہ پشانی نہ ملدا ہے، کھلے چہرے نہ ملدا ہے، خوشی نہ ملدا ہے، مسکرا کے ملدا ہے، سونے طریقے نہ ملدا ہے، میرے نبی فرماندے نے اللہ دو مسلمان مانانو صدقے دا ثواب عطا کر دیندے نے۔
اے ملنا خوش ہو کے محبت نہ ملنا اے تے صدقہ اے تے اچھا اخلاق کی دانا اے اللہ جاندہ سنو دیان اچھا اخلاق دی تعریف کرن لگائیں ہر نیکینوں ہر عبادتنوں دے وقت ادا کرنا اے اچھا اخلاق اے ہر عبادتنوں ہر نیکینوں دے وقت ادا کرنا او دے ٹیم تے ادا کرنا اے دانا اچھا اخلاق اے ہن مینوں ایمان نال دسیا جے جیڑا بندہ لوکاں نوں خوش ہو کے ملدا ہوئے تے میرا بھی ذہن ہوئے تاڈا بھی ادا اخلاق بڑا اچھا ہے ملدا بڑے سونے طریقے نال ہوئے تے او اپنی پیناں دا حق کھاندا ہوئے اپنے ماں باپ دا حق پورا نہ کردا ہوئے اپنی بیٹیاں دا حق پورا نہ کردا ہوئے مینوں ایمان نال دسو او دا مسکرا کے ملنا کی کرے گا او دا اخلاق کی کرے گا مسکرا کے ملن دا نہ ہی صرف اخلاق نہیں بلکہ اخلاق دی صحیح تعریف جڑی میں تینوں دسی ہے ہر نیکی نوں ہر عبادت نوں او دے وقت تے ادا کرنا اے اچھا اخلاق ہے کی کرنا ہے ہر نیکی نوں دے وقت تے اونچی بولو ہر نیکی نوں مسکرا کے ملنا صدقہ ہے حضور فرمایا جدوں آپس دو مسلمان کھلے چہرے نال خوشی نہ مل دے مسکرا کے مل دے اللہ دے نبی فرماندے نے اللہ دوواں بندیاں نوں صدقہ کرن جنہ ثواب دیندے نے خوش ہو کے ملنا تے صدقہ ہے تے اچھا اخلاق کدا نہ ہے کہ ہر نیکی نوں ہر عبادت نوں او دے وقت تے ادا کرنا اے کی ہے بولے نہیں اے کی ہے اچھی بولو اے کی ہے سارے بولو کی ہے اچھا اخلاق ہے ہر نیکی نوں او دے وقت تے ادا کرنا کی ہے اے اچھا اخلاق ہے ہر نیکی نوں دے وقت تے ہر عبادت نوں او دے ٹائم تے ادا کرنا اے دا نام اچھا اخلاق ہے پیرو بزرگو سنو دھیان نال میرے نبی نے تعریف بیان کر دتی البر حسن الخلوق نیکی کدا نام ہے اچھا اخلاق دا نام نیکی ہے اللہ جاندا سنو دھیان نال اچھے اخلاق دا نام نیکی ہے میرے نبی پاک نوں پوچھیا سونیا گناہ کدا نام ہے گناہ دی تعریف کی ہے نبی پاک نے دا ترجمہ کیتا میرے نبی فرمان دینے وال اسمو ماہا کاؤ فی صدری کاؤ وکرہتاؤ ایت تلیاؤ علیہ الناس میرے نبی فرمان دینے ماہا کاؤ فی صدری کاؤ ماہا کاؤ فی صدری کاؤ وکرہتاؤ ماہا کا فی صدری کاؤ فرمایا جڑا کام تو کرے تیرے کناو کام کرن دی وجہ تو دل دے اندر کھٹکا پیدا ہوئے دل دے اندر کٹن پیدا ہوئے دل دے اندر پریشانی پیدا ہوئے دل دے اندر اللہ جاندہ پریشانی پیدا ہوئے کھٹکا پیدا ہوئے میرے نبی فرمان دینے جڑا کام کرن دی وجہ تو جڑا کام کرن تو بعد یا جڑا کام کروں تو پہلا ہوں دل دے اندر کھٹکا پیدا ہوئے دل دے اندر ڈر لگے لوکاں کولوں دل دے اندر جناب دنیا دے اتے ڈر لگے دل چ کھٹکا پیدا ہوئے میرے نبی فرمان دے نے اے دا نائی گناہ ہر کام کرن تو پہلا سوچیا کر کہ کتے میں اللہ دی نافرمانی تے نہیں کردا صرف اللہ دی نافرمانی کرنا حضور دی نافرمانی کرنا تو میں سمجھنے گناہ ہے بلکہ میرے نبی نے تینوں مینوں ترجمہ کر کے دیویں دسیا ہے ہر اس چیز دا نام گناہ ہے جدے کرن دی وجہ تو دل چ کھڑکا پیدا ہوئے جدے کرن دی وجہ تو دل چ ڈر پیدا ہوئے جدے کرن دی وجہ تو دل دے اندر کٹن پیدا ہوئے آو میں تینوں دساں میرے نبی فرماندے نے دنیا دے اندر بندے دا سب تو بڑا استاد کون ہے میرے نبی نے پوچھا سنو میرے بزرگو میرے نبی نے سوال کیتا سیابا مینوں دسو دنیا دے اتے سب تو بڑا استاد انسان دا مسلمان دا مومن دا کون ہے سیابا عرض کردے نے اللہ ہوا رسول ہوں عالم اللہ تے اللہ دا رسول ہی زیادہ جاندا ہے میرے نبی نے فرمایا دنیا دے اتے بندے دا سب تو بڑا استاد بندے دا دل جدو بندے دا دل جدو بندہ گناہ کرتا ہے بندہ غلط کام کرن لگتا ہے اللہ دی نافرمانی کرن لگتا ہے جدو گناہ دا کام کرن لگتا ہے بندے نو دل ملامت کرتا ہے بندے نو دل روکتا ہے بندے نو دل روکتا ہے اللہ والے گناہ نہ کر اے غلطی نہ کر میرا مالک ناراض ہوئے گا میرا مالک دا عذاب وسے گا مالک ویکھدا پیا ہے دل ملامت مت کرے گا دل بندے نو روکے گا اگر بندہ ٹھیٹ ہو کے نہ فرمان ہو کے وہ گناہ کر لوے
شیطان دے آکھے لگ کے او گناہ کر لوے تے اللہ جاندا او گنہگار اے او فاسق تے فاجر اے مگر دنیا تے دل ہر بندے نو روکدا اے گناہ کرن تو پہلا دل ضرور روکدا اے اللہ والیا اللہ دی نہ فرمانی اے اے نہیں کرنا آو میں تینوں دساں میرے نبی فرماندے نے انسان دا دل اللہ دیاں دوواں انگلاں دے درمیان اے اللہ جدھر نو چاہندا اے اوتھر نو پھیر دیندا اے جڑا بندہ او ہمیشہ اللہ کولوں ڈردا اے جڑا بندہ ہمیشہ اللہ نو دنیا دے اتے اپنے دل نو اللہ وال سدھا رکھدا اے میرا مالک او دا دل اپنے وال پھیر دیندا اے صراط مستقیم وال پھیر دیندا اے جس بندے دا دل اللہ جاندا گناہ وچ لگیا اے نہ فرمانیاں چ لگیا اے شیطان دے آکھیا زیادہ لگدا اے نہ فرمانیاں زیادہ کردا اے میرا اللہ او دا دل صراط مستقیم تو ہٹا دیندا اے تو کریا کر اللہ میرا دل تیریاں دوواں انگلاں دے درمیان اے تو جدھر چاہے پھیر دے اللہ ساڈا ساریاں دا دل صراط مستقیم وال پھیر کے رکھے دعا کریا کر اللہ ساڈا دل صراط مستقیم والی رکھیں اور سانو ہمیشہ صراط مستقیم تے چلن دی توفیق تا فرمائی میرے نبی نے فرمایا اے بندے دا دل بندے دا سب تو بڑا استاد اے جدو بندہ غلطی کردا اے گناہ کردا اے بندے دا دل روکدا اے اللہ جاندا سنو تیان نال جدو غلطی بندہ کرن لگدا اے بندے دا دل تینا کفیتاں چوں گزردا اے تینا حالتاں چوں گزردا اے بندے دا نفس تینا جناب حالتاں کفیتاں چوں گزردا اے ایک جناب نفس نو نفس امارا کہندے نے نفس لواما کہندے نے نفس مطمئنہ نفس امارا بندے نو برائی وار راغب کردا اے نفس امارا دل دے اندر جدوں ایک کیفیت بندی اے تے بندے دا برائی کرن نو دل کردا اے اللہ دی نافرمانی کرن نو دل کردا اے معصیت دا کام کرن نو دل کردا اے اللہ دی نافرمانی اللہ دیاں حداں کراس کرن نو دل کردا اے اے دا ترجمہ اللہ نے اپنے قرآن کیتا اے اللہ جاندا 13واں سپارا شروع ہوندا پیا اے وما ابری نفسی ان النفس مارا تم بسو اللہ پاک فرماتے ہیں وما ابریو نفسی ان النفس لمارا تم بسو کہ جناب نفس امارا بندے نو برائی ور راغب کرتا ہے بندے نو برائی دا حکم دیندا ہے مگر ایک کوئی بندہ نہیں کہہ سکتا میں گناہ تو بچدا ہے میری بڑی بہادری ہے میں غلطی تو بچدا ہے ایدے وچ میرا کمال ہے میرا اللہ کہندا ہے گناہ تو کوئی نہیں بچ سکتا دنیا دے اتے نا فرمانی تو کوئی نہیں بچ سکتا مگر جنوں میرا اللہ بچا لوے جیدے تے مالک مہربانیاں کر دے اللہ جاندا ہے اللہ نے تینوں نیکی دی توفیق دتی ہے دعا کریا کر اللہ دا شکر کریا کر اللہ میں تیرا شکر کرنا ہے مینوں مست چاون دی توفیق دتی ہے نہیں تے کنے مسلمان مسودا باد دے ہون گے فیصلہ باد دے ہون گے جمعہ دا خطبہ جاری ہے ہر مسجد دے اندر جمعہ دا خطبہ ہوندا پیا ہے لوگ جناب اتنا دنیا دے اتے دکانداری وی کردے پینے کوئی سفر کردا پیا ہے کوئی دکانداری اندر مشغول ہے اللہ جاندا ہے اللہ دا شکر کریا کر اللہ مینوں نیکی دی توفیق دتی ہے ایدے وچ تیرا میرا کوئی کمال نہیں میرے رب نے فرمایا اللہ میرے رب نے فرمایا دنیا دے اتے کہ دنیا دے اتے انسان دا کوئی کمال نہیں ہن ہر بندے نو نفس امارا برائی تے مادہ کردا ہے ہن میں نفس لوامہ دی تعریف کرن لگا ہے اج دیاں باتاں علمی نے پلے نفس لوامہ کینو کہندے نے جدو بندہ برائی کرن لگدا ہے گناہ کرن لگدا ہے اے جناب بندے دا دل بندے نو ملامت کردا ہے اس کیفیت نو نفس لوامہ کہندے نے سنو میرے بزرگوں نوجوانوں دھیان نال جدو گناہ کرن لگتا ہے اللہ دی نافرمانی کرن لگتا ہے بندہ گناہ کرن لگتا ہے دل روکتا ہے بندے نو کیونکہ سب تو بڑا استاد بندے دا دل دل روکتا ہے بندے نو کہ اللہ دی نافرمانی نہیں کرنی فلاں کام نہیں کرنا اللہ دے رسول دی نافرمانی نہیں کرنی اگر جناب دنیا دے اتے اپنے دل تے کنٹرول کر لوے اگر اپنے دل دی بات من لوے اپنے استاد دی بات من لوے مالک نو گناہ تو بچا لیندا ہے سنو نفس مطمئنہ کینو کہندے نے اگر بندہ برائی تو بچ جائے گناہ تو بچ جائے میرا مالک بندے نو مطمئن کر دیندا ہے اودے دل نو مطمئن کر دیندا ہے کہ تو بالکل ٹھیک کم کیتا ہے گناہ تو بچ کے
نافرمانی تو بچ کے، اللہ پاک تے غضب تے سزا تے غصے تو بچ کے بالکل ٹھیک کم کیتا ہے۔ آؤ میں دنیا تے تینوں دساں، صحیح البخاری چ لکھیا ہے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو، حضرت نعمان بن بشیر صدق رضی اللہ تعالی میرے نبی دا صحابی ہے، حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ چلدے چلدے میرے مصطفیٰ دے در دولت پہنچے، میرے مصطفیٰ کول بیٹھ گئے، میرے نبی پاک نے ہن نصیحت کیتی حضرت نعمان بن بشیر نو، میرے نبی فرما دینے کائنات دے امام فرما دینے میرے نعمان سن لے، دنیا دے اتے سن لے، علاوہ انا فل جسدی مضغتن، علاوہ انا فل جسدی مضغتن، میرے نبی نے فرمایا میرے دنیا دے اتے نعمان بن بشیر سن لے، انسان دے جسم دے اندر، انسان دے جسد دے اندر، انسان دی باڈی دے اندر، انسان دے وجود دے اندر گوشت دا ایک ایسا ٹکڑا ہے، اگر وہ ٹھیک ہے سارے دا سارا جسم ہی ٹھیک ہے، اذا صلحت صلح الجسد كله، اذا صلحت صلح الجسد كله، اگر اتنا وہ ٹکڑا ٹھیک ہے، وہ گوشت دا ٹکڑا جڑا انسان دی باڈی دے اندر، انسان دے جسم دے اندر، انسان دے وجود دے اندر اللہ نے فٹ کر دیتا، اگر وہ ٹھیک ہے سارے دا سارا جسم ہی ٹھیک ہے، اگر وہ ٹھیک ہے سارے دا سارا جسم ہی ٹھیک ہے، اگر وہ تندرست ہے سارے دا سارا جسم ہی تندرست ہے، میرے نبی نے فرمایا واذا فسدت فسد الجسد كله، اگر وہ ٹکڑا خراب ہے سارے دا سارا جسم ہی خراب ہے، اگر وہ دنیا دے اتے جسم دے اندر گوشت دا ٹکڑا خراب ہے سارے دا سارا جسم ہی خراب ہے، اگر وہ ٹکڑا گوشت دا جڑا جسم دے اندر تیرے میرے دل دنیا دے اتے جسم دے اندر اللہ نے فٹ کر دیتا ہے، اگر وہ خراب ہے وہ بیمار ہے سارے دا سارا جسم بیمار ہے، سارے دا سارا وجود ہی بیمار ہے۔ سنو دھیان نال میرے نبی پاک نو فرمایا، حضرت نعمان کہن لگے اللہ دے رسول او کیڑا ٹکڑا ہے جسم دا، او کیڑا جناب انسان دے جسم دے اندر کیڑا گوشت دا ٹکڑا ہے، میرے نبی فرما دے نے الاو وحی القلب، الاو وحی القلب، الاو وحی القلب، میرے نعمان خبردار ہو جاؤ انسان دا دل ہے، او انسان دا دل ہے، اگر انسان دا دل ٹھیک ہے بندے دا سارا جسم ٹھیک ہے، اپنی گل نہیں سناندا بلکہ حضور دا قرآن پڑھ کے سنا رہے ہیں، دنیا دے اتے مصطفیٰ دا دین تینوں سنا رہے ہیں، اللہ جاندا ہے نبی پاک دی حدیث تینوں پڑھ کے سنا رہے ہیں، صحیح البخاری چ لکھیا ہے میرے نبی فرما دے نے جدا دل ٹھیک ہوئے گا مالک دے تے مہربانیاں کرے گا، آؤ میں دنیا تے تینوں دساں اللہ جاندا اگر دل بیمار ہو جائے، اگر دل بیمار ہو جائے دنیا دے تے بندہ ذلیل ہو جاندا ہے، آخرت والے دن وی ذلیل ہو جائے گا، کتھے لکھیا ہے صحیح البخاری دنیا دے اتے صحیح مسلم شریف دے اندر واقعہ لکھیا ہے، صحیح مسلم دے اندر یہ واقعات نام لکھیا پیا ہے، آؤ مسلمان بھائیو دنیا دے اتے دینی کتاباں اپنے گھر دے اندر رکھ کے پڑھیا کر، اپنے گھر دے اندر دینی کتاباں دا مطالعہ کریا کر، مسلم شریف دے اندر لکھیا ہے پہلی امتاں دے اندر ایک اللہ دا ولی گزریا ہے، تینوں دسن لگا ہے ویرا سنو دھیان نال، اگر بندے دا دل ٹھیک ہوئے گا سارے دا سارا جسم ٹھیک ہے، پہلیاں دنیا دے اتے کتاباں دے اندر لکھیا ہے صحیح مسلم شریف دے اندر واقعہ نقل کیتا ہے، پہلی امتاں دے اندر ایک اللہ والا گزریا ہے، اللہ دا ولی گزریا ہے، اللہ دا جنا ولی گزریا ہے، اللہ دا دوست گزریا ہے، انہیں 60 سال اللہ دی عبادت کیتی ہے، 60 سال چونپڑی دے اندر رہ کے جنگل اندر رہ کے اللہ دی عبادت کیتی ہے، پھر ایڈا اللہ والا ہے، ایڈا اللہ دا نافرمان ہے، انہیں اک چمکن دے برابر بھی اللہ دی نافرمانی نہیں کیتی، اللہ پاک دی نافرمانی اک چمکن دے برابر بھی نہیں کیتی، 60 سال عبادت کیتی ہے، ایک دن انہوں لوڑا پہ گیا بازار اندر آیا ہے، بازار چ آیا ہے، ایک جناب پیڑی عورت دے متھے لگاؤ، سنو میرے بزرگو دھیان نال، میرے نبی نے کیوں فرمایا آئے، کائنات دے امام نے کیوں فرمایا ہے، بازار جانا ہوئے نظرہ نیویاں کر کے جانا ہے، اس طرح نہیں حالت جانا ہے، تیز تیز رفتار نہ جانا ہے، کیونکہ بازار شیطان دی گزرگاہ ہے، میرے نبی فرماندے نے
اللہ دی زمین تے سب تو بہترین ٹکڑا مسجد ہے تے سب تو برا تے پیڑا ٹکڑا بازار ہے اللہ جاندا بازار جاندا ہے ویکھیا اک پیڑی عورت دے متھے لگاؤ اینے اودے نال بدکاری کر لئی اینے اپنی نظراں تے کنٹرول نہیں کیتا اپنے دل نو دنیا دے اوتے کنٹرول نہیں کیتا اپنی نظراں نیویاں نہیں کیتیاں دل تے کنٹرول نہیں کیتا گناہ کر لیا اللہ پاک نے 60 سالاں دی عبادت ضائع کر دتی دنیا دے اوتے سنو دھیان نال میرے نبی فرماندے نے جدوں کوئی نوجوان زنا کردا ہے بدکاری کردا ہے اللہ اودے سینے چوں ایمان کڈ لیندا ہے آسماناں وال اودا ایمان چلے جاندا ہے او اللہ دی مرضی اے واپس دوے یا نہ دوے اللہ جاندا سنو نوجوانو دھیان نال اے بہت بڑا گناہ ہے بچیا کر اللہ پاک دے کولوں پناہ منگیا کر اللہ دے نبی فرماندے نے اللہ نے ایک گناہ دی وجہ تو 60 سالاں دی عبادت ضائع کر دتی ولایت دی ختم کر دتی ہن جدوں دنیا دے اتے اللہ جاندا اے دے کو بدکاری ہو گئے گناہ ہو گیا اے دے دل دے اندر پچھتاوا آ گیا میں تے بہت بڑا کم کر لیا اے ہن ویلا ہو گیا اے عبادت تو ولایت وی اللہ نے کھو لئی آسماناں تے میرا رب وی بڑے غصے دے اندر فرشتے بھی بڑے پریشان نے چلدا چلدا انہیں دو روٹیاں لیاں ہیں دو روٹیاں لے کے تے جناب چلدا چلدا نہر دے کنارے تے پہنچے روٹی اوتھے رکھ دیتی کھانا اوتھے رکھ دیتا کہن لگا میں غسل کر لواں بعد دے اندر کھانا کھا لواں گا نہر چ غسل کرن واسطے وڑیا ادھروں او پیغام آ گیا جڑا تیرے میرے تے ہون والا ہے کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیام فمن زحزحا عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور او وقت آ گیا جڑا تیرے میرے تے آن والا ہے ادھروں جناب آسماناں تو دنیا دے اتے ایدی روح نو قبض کرن واسطے فرشتہ آ رہا ہے میرے مالک وی دنیا تے بڑے جلال دے اندر نے آسماناں تے فرشتے وی بڑے پریشان نے پتہ نہیں کی بننا ہے اللہ نے 60 سالاں دی عبادت ضائع کر دتی ادھروں میرے رب دی کرنیاں سی ایک فقیر چلدا چلدا آیا آن کے دے کو سوال کیتا اللہ والے مینوں بھوک لگی ہے کچھ کھان واسطے تے دے دے اللہ جاندا نے آکھے میریاں ایتھے دو روٹیاں پیاں لے جاؤ انہیں دو روٹیاں اٹھائیاں لے گیا میرے مالک نے فرشتیاں نو کہہ دتا میرے اس ولی نو کہہ دیا جے میرے اس بندے نو کہہ دیا جے میرے جناب وہ 60 سالاں دی عبادت کرن والے بندے نو میرا پیغام دے دیا جے ایک گناہ دی وجہ تو میں تیری عبادت ضائع کر دیتی ایک بدکاری دی وجہ تو میں تیری عبادت ضائع کر دیتی ہے ہن تینوں میں جنت دوواں روٹیاں دی وجہ تو دین لگائیں دوواں روٹیاں دی وجہ تو جنم دین لگا ہے اللہ جاندا ایتھے میں اک ہور وی گل کراں گا کدے فقیر تیرے دروازے تے آ جاوے او 60 سالاں دی عبادت کرن والا او ایک گناہ دی وجہ تو ضائع کر لی عبادت تے دوواں روٹیاں دی وجہ تو اللہ نے اونوں جنت دے دتی فرمایا میرے فرشتو میری بڑی نافرمانی نے کیتی ہے مینوں بڑا غصہ اے دے تے پر اینوں جا کے میرا پیغام دے دیاں جے صدقہ کرن دی وجہ تو دو روٹیاں دین دی وجہ تو میں تینوں جنت دین لگا ہے نہیں تے گناہ دی وجہ تو عبادت تے تیری ضائع ہو چکی ہے ولایت تے تیری ضائع ہو چکی ہے اللہ جان دا دروازے تے فقیر آوے اونوں خالی نہ موڑیا کر دروازے تے کوئی نہ آوے منگن والا آوے کدی کوئی مسجد چاہے اللہ جاندا فقیر آوے اونوں کھانا کھوایا کر اللہ نوں دو روٹیاں دی وجہ تو جنت دے سکتا ہے تیرے تے بھی مالک کسے نوں کھانا کھواؤن دی وجہ تو مہربان ہو سکتا ہے تیرے تے بھی مالک مہربان ہو سکتا کہ نہیں پھر ایویں تے نہیں کسے نے آکھیا جیم جینا دے کر درویش کھاون جیم جنہاں دے کر درویش کھاون دسو اوتھے فقیری نے آ ہونا کی تے جتھے ہوندیاں سندیاں نہ ہووے جتھے ہوندیاں سندیاں نہ ہووے دسو اوتھے رحمت نے پھیرا پاونا کی
رزق کوئی حلال ہے وہی برکت والا ہے جنوں فقیر کھاندے نے. اچھی بولو کون کھاندے نے؟ سارے بولو کون کھاندے نے؟ فقیر کھاندے نے, اللہ والے کھاندے نے, اللہ دے ولی کھاندے نے, مسجد دے مہمان کھاندے نے. اللہ جاندا ہے سنو تیاں نال مت سمجھیا کر, میں تے آپ مزدور ہوں, آپ دیہڑی دار ہوں, میں تے آپ دیہڑی دار ہے, تے میں کیویں کھوا سکدا مت دنیا دے اتے مسکین نو, یتیم غریب نو, بیوہ عورت نو, کسے بھوکھے نو کیویں کھانا کھوا سکدا ہے؟ چلیا تیری حلال روزی ہے, اپنی حلال روزی چوں, اپنے 200 دی دیاڑی چو, 300 دی, 500 دی چو, کسے نو 100 دی روٹی کھواؤں دویں گا, میرا مالک تینو اوتھو رزق دویں گا جتھو تیرا گمان بھی نہیں ہوئے گا. کیونکہ مالا والے سخی نہیں ہندے, مالا والے سخی نہیں ہندے, سخیاں دے کول مال نہیں ہندے, مالا والے سخی نہیں ہندے, سخیاں دے کول مال نہیں ہندے, ایتھے اوتھے دوئی جہانی سخی کدے کنگال نہیں ہندے. جڑا اللہ دے رستے چ خرچ کردا ہے اونوں کسے چیز دی کمی آندی, سارے نہیں بولے, جیڑا اللہ دے رستے چ خرچ کرتا ہے انہوں کسی چیز دی اچھی بولو کمی آؤندی, جیڑا اللہ دے رستے چ خرچ کرتا ہے فقیران تے خرچ کرتا ہے یتیمان تے خرچ کرتا ہے انہوں کسی چیز دی کمی نہیں آؤندی. آسنو دیان اللہ جاندا ہے مالک مہربان ہو جائے گا تیرے تے, جدو تو گناہ چھٹے گا دل نو کنٹرول کرے گا, جدو تینو دل ملامت کرے گا تیرا کام میں گناہ تو رک جانا, میرا کام میں گناہ تو رک جانا, مالک تینو کبیرہ گناہ تو ہی بچا لوے گا, صغیرہ گناہ تو ہی بچا لوے گا. اللہ جاندا سنو تیان نال ایک میں ہور قسم دسن لگا کبیرہ گناہ دی, چھوٹے گناہ نو تکبر نال کرنا, چھوٹے گناہ نو صغیرہ سمجھ کے کر دے رہنا, چھوٹے گناہ نو تکبر نال کرنا, غرور نہ کر دے رہنا, کوئی نہیں اللہ معاف کر دے گا, کوئی گل نہیں چھوٹا اللہ معاف کر دے گا. اللہ دے نبی فرما دے نے سنو تیان نال, اللہ جاندا ہے سنو میرے بزرگو نوجوانو, چھوٹے سمجھ نو, چھوٹے گناہ نو چھوٹا سمجھ کے کرنا ہو یہ ہی کبیرہ گناہ ہے, چھوٹے گناہاں نو چھوٹا سمجھ کے کر دے رہنا ہو زندگی دی روٹین دے اندر, معمول دے اندر, کہ کوئی گل نہیں اللہ معاف کر دے گا, یہ دا نام ہی کبیرہ گناہ ہے, یہ بھی کبیرہ گناہ ہے. دلیل تینوں میں دین لگا صحیح مسلم چو, میرے نبی پاک جا رہے نے ایک بازار چو ننگے نے, ایک بندہ ویکھیا روٹی کھاندا پیا ہے, کھبے ہاتھ دے نال کھانا کھاندا پیا ہے. سنو میرے بزرگو اس واقعے چو تینوں اللہ جاندا بڑیاں صلاح دیاں گلاں دسنیاں ہے, کھبے ہاتھ نہ روٹی کھاندا پیا ہے, کبے ہاتھ نہ کھانا کھاندا پیا ہے. میرے نبی پاک نے ویکھیا فرمایا اللہ والے آؤ سجے ہاتھ نہ کھانا کھاؤ, سجے ہاتھ نہ روٹی کیوں نہیں کھاندا, سجے ہاتھ نہ روٹی کھایا کر. میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو, میرے نبی پاک نے جدو انی گل کیتی اس بندے اندر غرور آ گیا, اس بندے اندر تکبر آ گیا, کہن لگا اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم میرا سجا ہاتھ کام نہیں کردا, میرا سجا ہاتھ, حالانکہ سجا ہاتھ کام کردا سی مگر انہیں غرور نہ لاکھیا, تکبر نہ لاکھیا. میرے نبی پاک فرماندے نے ٹھیک ہے اگر تیرا سجاد دایاں ہاتھ کم نہیں کردا, اللہ دنیا دے اوتے سنو تیان نال اللہ تینوں وی کر دے جویں اپنی زبان چو کہنا ہے, حالانکہ دا سچا ہاتھ کم کردا سی مگر انہیں غرور تے تکبر نہ لاکھیا. میرے نبی چلے گئے سیاپا لکھ دے پے نے, اس بندے نے جنی بھی زندگی گزاری اسی وقت ہی اس واقعے تو بعد وہ ہاتھ شل ہو گیا, وہ ہاتھ دنیا تے کمزور ہو گیا, وہ ہاتھ معذور ہو گیا, پوری زندگی کھپے ہاتھ نال ہی کھانا کھاندا رہا. اللہ جاندا میری ماؤں بھنوں تسی بھی سن لو, میرے بزرگوں نوجوانوں سن لو, کئی بیبیاں دی عادت ہوندی ہے, نوجوانوں دی عادت ہوندی ہے کھانا کھپے ہاتھ نہ کھاندیاں ہے, نہ دنیا دے اتنے کوئی کام کردیاں ہے کھپے ہاتھ نال کردیاں ہے, سلائی کردیاں تے کھبے ہاتھ نال کردیاں ہے, کوئی کام کردیاں ہے تے جناب کھبے ہاتھ نال عادت پئی ہے. سنو میرے نبی نے فرمایا سجے پاسے چلنا نے برکت پا دتی ہے, یہ دلیل تینوں میں دین لگا ہے. میرے نبی فرماندے نے جدوں جتی پہننی ہے, جدوں جتی پانی ہے پیر دے اندر پہلا کیڑا پیر پاؤنا ہے؟ سارے نہیں بولے پہلا کیڑا پیر پاؤنا ہے؟ جدوں کرتا پاؤنا ہے پہلا کیڑا بازو پاؤنا ہے؟
جنوں پتا ہے بولے کیڑا بازو پونا ہے سجا پونا ہے مسجد جانا ہے تے پہلا کیڑا پاؤں داخل کرنا ہے جدوں وضو کرنا ہے تے کیڑا عذاب پہلا تونا ہے سجا پاسا پہلا دھونا ہے سجا دا پہلا دھونا ہے نہیں سمجھا دیا میں تنوں سمجھاواں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ لکھدیاں نے کہ میں دنیا دے اوتے ویکھیا اللہ دے پیغمبر نو اپنا ہر کام ہی سجے پاسے شروع کر دے سجے پاسے ہر کام ہی کر دے میری ماں پہنوں لکھ لو اج تو بعد کھبے ہاتھ والی عادت چھڈ دو سجے ہاتھ دے اندر برکت ہے جڑا کام سجے پاسے شروع کیتا جائے میرا اللہ اودے چ برکتاں پا دیندا ہے نہیں سمجھیا تے میں بڑی دلیل وڈی سنان لگا ہے میرے نبی فرماندے نے امام دے پیچھے جڑی جماعت کھڑی ہوندی ہے جڑیاں صفاں باندیاں ہے جڑا جناب جماعت نال نماز پڑھدا ہے اللہ جاندا جڑا نماز جماعت نال پڑھدا امام دے پیچھے تکبیر اولا نال اونوں ستائیاں نمازاں دا ثواب ملدا ہے فرمایا کھبے پاسے دی نسبت کھبے پاسے دی نسبت سجے پاسے نماز دے اندر جماعت دے اندر صف دے اندر کھڑے ہون والے انہاں تے اللہ دیاں رحمتاں بہتیاں واسدیاں نے حالانکہ اوہی مسجد دا حال ہے صرف دایاں پاسا ہے سجا پاسا ہے بدلیا ہے تے میرے نبی فرماندے نے جڑا سجے پاسے امام دے کھڑا ہوندا ہے جڑا امام دے اللہ جان دا سنو دھیان نال سجے پاسے کھڑا ہوندا ہے دائیں پاسے اللہ پاک دی رحمت اودے تے زیادہ واسطے ہے کھبے پاسے کھڑے ہون والے دی نسبت اونوں نماز دا زیادہ ثواب ملدا ہے اللہ جان دا ہے تینوں مینوں اہمیت میرے رب نے دسی ہے اے جناب اپنے دنیا دے کام دے اندر سجے پاسے کام کرن دے اندر سستی نہ کریا کر کھانا کھایا کر تے سجے ہاتھ نال اللہ جاندا ہے اپنا لباس پہنیا کر پہلا سجا بازو پایا کر مست چان لگیا خیال کریا کر اپنی زندگی دا اج تو بعد معمول بنا لے کہ ہمیشہ جیڑا بھی کام کرنا ہے اچھی بولو کیڑے پاسیوں کرنا ہے سجے پاسیوں کرنا ہے نو کٹنے نے تے ادھر سجے پاسیوں اے میری ذمہ داری ہے میں تینوں دساؤں کیونکہ میرے مالک نے میرے تیرے متعلق میرے کو ایک ایک گل دے متعلق پوچھنا ہے کیا قیامت والے دن اللہ جاندا ادھر شروع کریا کر ہاتھ دا اس پاسیوں اے جناب دنیا دے اوتے سنو دھیان نال سجا پاسا بندا ہے تے ادھر جناب کھبا سجا پاسا ہے بندا ہے جویں انداز نال جس انداز نال جتن نو بیٹھا ہے سیدھے پاسے ہاتھ دا جڑا سجا پاسا بنے دایاں پاسا بنے ادھر نو بال نہ اپنے ناخن کٹیا کر سنو دھیان نال ہمیشہ کام کرنا ہے سجے پاسے شروع کرنا ہے میرے نبی پاک نے فرما دیتا اے اہمیت تینوں مینوں اللہ جاندا ہے ہونی چاہیے میں تینوں کیوں دسیے اج ساڈے معاشرے دے اندر بڑی خامی ہے میں نوجواناں نو ویکھدا ہے کئیاں بزرگاں نو ویکھدا ہے کھپے ہاتھ نہ پانی پی لیندے نے کھپے ہاتھ نہ کھانا کھا لیندے نے کوئی کام کر دینے تے کھبے ہاتھ نہ کر دینے پھر شکوا کر دینے کم وچ برکت نہیں رہی ویراں تو اللہ دا دین چھڑ دیتا مصطفیٰ دا طریقہ چھڑ دیتا تے اللہ پاک نے تیرے کام چو برکت ہی چک لئی اللہ پاک نے تیرے کام چو برکت ہی اٹھاؤں لئی اج تو بعد اللہ نہ وعدہ کر جڑا پاسا اللہ تینوں جناب پسند دے جڑا جناب پاسا جڑی طرف تینوں پسند دے میں وی اوہی پسند کراں گا اللہ جاندا سنو میرے بزرگو دھیان نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اس بندے نے غرور کیتا تکبر کیتا ہو میرے نبی دی نافرمانی کر دیتی گناہ دا کم کر لیا ہو اے دا ہاتھ شل ہو گیا ہو پوری زندگی اے دے سجے ہاتھ نے کم ہی نہیں کیتا اس واقعے چوں جڑی تینوں میں گل سمجھان لگا ہے کہ جناب چھوٹے گناہ نو چھوٹا سمجھ کے نہیں کرنا کہ کوئی نہیں اللہ نے معاف کر دینا ہے اللہ جاندا اگر جان بوجھ کے نہیں کرے گا ہٹ دھرمی نہیں کرے گا میرا مالک بغیر کہن تو ہی معاف کرے گا کتھے لکھیا ہے صحیح مسلم شریف دے اندر میرے نبی فرماندے نے جدوں مومن مسلمان فجر دی نماز پڑھتا ہے فجر دی نماز پڑھتا ہے مالک اودے گناہ معاف کردا ہے چھوٹے گناہ جناب فجر تو لے کے زور دی نماز تک بازار بھی گیا ہے اپنے گھر بھی گیا ہے لوکاں نوں بھی ملیا ہے لوکاں نال گلاں بھی کیتیاں ہیں
جانے انجانے اندر ایدی زبان چو گناہ ہو گیا ہو ایدی ہتھا کنوں گناہ ہو گیا ہو ایدی آنکھا کنوں گناہ ہو گیا ہو ایدی جناب پیرا کنوں ہتھا کنوں گناہ ہو گیا ہو میرے نبی فرمان دے نے جدو مسجد زور ٹیم آندہ ہے جدو بندہ جان بوجھ کے نہیں کردہ اپنی روٹین نہیں بنا دا کبیرہ صغیرہ گناہ کرن دی میرا مالک آپ ہی معاف کردہ رندہ بغیر کینٹوں چھوٹے گناہ آپ ہی معاف کردندہ ہے فرمایا جدو بندہ ان کے وضو کردہ ہے اللہ ہاتھ دے گناہ معاف کردندہ ہے جدو بندہ منہ چ پانی پاندا ہے کلی کردا ہے اللہ جنا منہ دے گناہ معاف کر دیندا ہے ناک چ پانی پاندا ہے چہرہ توندا ہے اللہ اکھاں دے گناہ معاف کر دیندا ہے پیر توندا ہے کناں دا مسا کردا ہے اللہ سارے جسم دے بدن دے گناہ چھوٹے معاف کر دیندا ہے اگر ایسے گناہ جڑے اللہ جاندا ہے وضو نال معاف نہیں ہوئے میرے نبی فرماندے نے ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک جڑا ہفتہ ننگیا ہے سنو دھیان نال اس ہفتے دے اندر جنے وی گناہ ہوئے نے اگلے جمعے اللہ جاندا ہے نماز جا کے جمعے دی خطبہ سندا ہے امام دے کول ہو کے بیندا ہے میرا مالک خطبہ سنن دی وجہ تو اس جمعے دے دن دی وجہ تو ہفتے دے گناہ معاف کر دیندا اے میرا مالک مہربان کر مہربان ہو جاندا ہے اگر جناب ہفتے والے گناہ بھی معاف نہ ہون میرے نبی فرماندے رہے صحیح مسلم چ لکھیا ہے ایک رمضان تو لے کے رمضان المبارک تو لے کے دوجے رمضان تک سال چ نے جن نے بھی گناہ کیتے نے میرا مالک بغیر کہن تو معاف کر دیندا ہے رمضان دی برکت دی وجہ تو سال دے درمیان دوواں جناب مہینیاں دے درمیان رمضان دے درمیان سال چ جڑے گناہ کیتے اللہ بغیر کہن تو معاف کر دیندا ہے آ میں تینوں دساں دنیا دے اوتے اللہ جاندا ہے میرا مالک گناہاں تو تینوں کیوں کدوں بچائے گا جد اپنی نظر دی حفاظت کرے گا اپنے دل نوں کنٹرول چ رکھے گا اگر دل نو کنٹرول نہیں رکھے گا مالک تینوں ذلیل کر دے گا دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی اللہ جاندا میں تینوں قرآن چ مثال دین لگا ہے مصر دی منڈی دے اندر ویکدا وکاندا اللہ جاندا پہنچیا مصر دے اندر تے جناب عزیز مصر نے بیٹا سمجھ کے بیٹا بنا کے خرید لیا بیٹا بنا کے پالیا عزیز مصر نے تے اودی بیوی نے جدو حضرت یوسف علیہ السلام دی گل تینوں دسن لگا ہے حضرت یوسف جوان ہوئے نے جدا دل اودے کنٹرول چ ہوندا ہے میرا مالک دین بنا دیندا ہے جدا دل اودے جناب کنٹرول چ ہوندا ہے اللہ جاندا اپنے دنیا دے اوتے کفیت تاری نہیں ہون دیندا گناہ نہیں کردا اللہ جاندا سنو دھیان نال مالک نو ہمیشہ یاد رکھدا ہے میرا مالک مہربانیاں کر دیندا ہے حضرت یوسف جوان ہوئے نقشہ اللہ دے قرآن نے کھچیا اللہ جاندا سنو دھیان نال میرا مالک کی کہندا ہے کہ اے بی بی جن نے پت بنا کے پالیا ہے اے دے حسن تے فریختہ ہو گئی آخر بدکاری دی دعوی دے دیتی ورا وعدت ہلاتی اللہ جاندا سنو دھیان نال ان نفسی فی بیتی ہاو میرا مالک تینوں میں دسن لگا ہے حضرت یوسف علیہ السلام دا نقشہ تھوڑا جہا بیان کرن لگا ہے جدو پینے برائی دی دعوی دیتی کالت ہی تالگ فرمایا میرے والویگ میں دنیا دے ہوتے تینوں دعوت دے رہی ہیں بدکاری دی گناہ دی میرے یوسف پیغمبر کہندے نے بی بی میں تیرے والویگ کھاں کہ اپنے ویکھن والے والویگ کھاں فرمایا تیرا حسن اپنی جگہ تے میری بادشاہی سب کچھ اپنی جگہ تے مگر میں تیرے وال ویکھاں ہم اپنے ویکھن والے وال ویکھاں کالا ماز اللہ منو اللہ دی پناہ اللہ وال دھیان کیتا حضرت یوسف نے اے میں شارٹ کٹ کیوں تینوں سنا رہا ہے اس واقعے چوں جڑا سبق میں تینوں دسنا ہے پلے بنی اللہ جاندا ہے حضرت یوسف نے اللہ وال دھیان کیتا اللہ ہن کی کراں میرا مالک کہندا یوسف جڑا رب تینوں خوں چ اٹھا کے دنیا دے اوتے اللہ جاندا ہے حسن دے سکدا ہے دنیا دے اوتے تینوں حکمت تے عقل تے فہم تے نبوت دے سکدا ہے مالک تینوں ایتھوں وی نجات دے سکدا ہے فرمایا اللہ کی کراں فرمایا بند دروازیاں دوڑنا شروع کر دے اگر چے تالے لگے نے اگر چے نہ کنڈے لگے نے انہاں وال دوڑنا شروع کر دے نہ ادھر نوں دوڑنا تیرا کم ہے دروازے کھولنا میرا عرش والے خدا دا کم ہے
حضرت یوسف برائی تو بچ کے دوڑ پئے، اللہ جاندا میرے مالک نے بچا لیا۔ سنو تیان لڑ، حضرت یوسف نے دنیا دے اوتے اپنی نظراں دی حفاظت کیتی، اپنے دل دی حفاظت کیتی، میرے مالک نے دنیا تے ہی تذکرہ کرواں دتا، قیامت دا دین ہوئے گا میرا رب دنیا تے عزت دے تاج دوے گا۔ آ میں تینوں دساں، میرے نبی نے فرمایا، کائنات امام نے فرمایا، دنیا دے اوتے جس نوجوان نو حسب و نسب دی اچھی، اللہ جاندا امیر خاندان دی حسب و نسب بھی بڑا اچھا ہے، حسین بھی بڑی ہے۔ اگر کوئی عورت برائی دی دعوت دے، وہ صرف اللہ کو ڈر کے وہ دی دعوت نو ٹھکراؤ دے، قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش دے سلے سات قسم دے بندے ہون گے۔ اچھی بولو، کنے قسم دے؟ ستاں قسماں دے بندے ہون گے۔ میرے نبی نے فرمایا، انہاں ستاں وچوں ایک بندہ او وی ہوئے گا جنوں اللہ اپنے رشتہ سایہ دوے گا، جڑا حسن ٹھکرا کے حسب و نسب ٹھکرا کے اللہ کولوں ڈر کے بدکاری کو بچ گیا ہوئے گا۔ اللہ کو ڈر کے بدکاری کو بچ گیا۔ ہاں میں تینوں دساں، اللہ جہاں دا سنو تیان رہ، جڑا اس گناہ تو بچ جاندا ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک یوسف پیغمبر دا ساتھ دے دوے گا۔ اللہ تینوں مینوں یوسف پیغمبر دا ساتھ نصیب کر دوے گا۔ سنو تیان رہ، اللہ جہاں دا جڑا اپنے دل تے کنٹرول نہیں کردا، نظراں دی حفاظت نہیں کردا۔ آ میں دنیا تے تینوں بات بہت بڑی سنان لگا ہے۔ علامہ قرطبی رحمت اللہ علیہ لکھ دے پئے نے، مصر دا ایک نوجوان ہے، اے بات بڑی توجہ نال سننا لیا نوجوانوں، نام مصر دا ایک نوجوان ہے، یہ بڑا سونا ہے، یہ دی آواز بڑی سونی ہے، مسجد دے اندر آزان دیندا ہے، مسجد دے اندر ایک چبوترا ہے، مسجد دے چھت تے چبوترا ہے، یہ دے تے چڑھ کے آزان دیندا ہے۔ اللہ جاندا ہے یہ دی آواز بھی بڑی سونی ہے، حسین بھی بڑا ہے، یہ دے تقوی تے آواز دے چرچے پورے مصر دے اندر مشہور نے۔ ایک دن آزان زور دی کہن واسطے چڑھیا، علامہ قرطبی رحمت اللہ علیہ لکھ دے بہنے، چبوترے آزان کہیے حیا لسالہ دیاں سداواں لائیاں، تھلے ویکھیا مسجد دے نال ہی اسائیاں دا گھر، اس گھر دے اندر ایک نوجوان حسین لڑکی بیٹھی ہے۔ اللہ جاندا اے اودے حسن دا سیر ہو گیا، اودے حسن دا غلام ہو گیا۔ انہیں آزان مکمل کیتی، نماز بھی نہیں پڑھی، جڑا اپنے دل نو کنٹرول نہیں کردا، اپنی اکھاں تے اپنی نظراں نو نیویاں نہیں کردا، اللہ جاندا اے اللہ اودے ایمان نو کچھ نہیں سمجھ down جڑا اپنی نظراں دی حفاظت نہیں کرتا، وہ ایمان دی کوئی قدر و قیمت نہیں ہوتی، اپنے دل نو کنٹرول نہیں کرتا۔ سنو میرے بزرگو، انہیں نماز نہ پڑھی، جا دروازہ کھڑکایا عیسائیاں دا، جناب اتفاقن اسے لڑکی نے دروازہ کھولیا، کھولیا تے ویکھیا کہن لگا اللہ والی ہے میں فلاں مسجد دا مؤذن آ، میری آواز دے حسن دے چرچے پورے مصر دے اندر، جی میں تینوں جاننی آ، کی لین آیا ہے مؤذن مسجد دا تے ایتھے کی لین آیا ہے؟ کہن لگا میں تیرے حسن دا سیر ہو چکیا ہے، تیرے حسن دا غلام ہو چکیا ہے، پھر نہ شادی کرنا چاہنا ہے۔ اے بی بی کہن لگی، تیرے میرے رستے لگنے، تو مسلمان ہے میں عیسائی ہوں، تیرا نبی دنیا تے محمد ہے صلی اللہ علیہ وسلم، تے میرا پیغمبر حضرت عیسیٰ ہے، تیرے میرے رستے لگنے، تیرا میرا مذہب ہو رہے، تیرا مذہب ہو رہے، میرا مذہب ہو رہے۔ یہ کہن لگا، تو جو کہیں گی میں منن واسطے تیار، جڑی شرط لائیں گی میں پوری کرنے واسطے تیار۔ کہن لگی، اگر چاہنا ہے میرے نہ شادی کر لے، مذہب اسلام نو چھڑ دے۔ سنو میرے بزرگو، اپنی باتاں تے مان نہ کریا کر، اپنی نمازاں تے مان نہ کریا کر، اپنے روزیاں تے مان نہ کریا کر۔ یہ نہ کیا کر، میں بڑا وڈا قاری تے خطیب ہوں، اللہ جاندا اے نہ کیا کر، میں بڑا وڈا نمازی ہوں، میں بڑا وڈا سخی ہوں، اے فریختہ ہوں گیا ہوں۔ اللہ جاندا ہے انہیں دل نے دل نو قابو نہیں کیتا، ابتدا دے اندر نظراں دی حفاظت نہیں کیتی۔ یہ کہن لگا، اگر اے گل دی وجہ تو، اگر مینوں عیسائی ہون دی وجہ تو جناب دنیا دے اتے اللہ جاندا تیرے نال شادی ہو جائے گی، میں مذہب اسلام نو چھڈن واسطے تیار۔ کہن لگا، میں ایتھے کھڑے چھڑ دینا ہے، اوتھے کھڑا مرتد ہو گیا ظالم، اوتھے کھڑے نے مذہب اسلام نو چھڑ دتا، ہن اے بچی نے لڑکی
لڑکی نے اپنے ماپیاں نوں دس دتا شادی دا دن طے ہو گیا جڑے ویلے شادی دا دن طے ہو گیا علامہ قرطبی رحمت اللہ علیہ لکھتے پینے اے نوجوان شادی تو پہلا نکاح تو پہلا اپنے مکان دی چھت تے چڑھیا کسے کام دی غرض نال ادا پیر پھسلیا زمین تے ڈگا منکا ٹوٹ گیا اللہ جان دا فو تو گیا اللہ جان دا سنو میرے بزرگو دھیان نال جس عورت دی وجہ تو انہیں مذہب اسلام چھڈیا وہ عورت بھی نہ ملی جس جناب عورت دی وجہ تو انہیں اللہ دا دین چھڑ دیتا ہو اللہ دا قانون چھڑ دیتا ہو عورت بھی نہ ہو ملے دنیا چ بھی ذلیل ہو گیا آخرت اندر بھی ذلیل ہو گیا اللہ جاندا ہے دنیا تے بھی ذلیل ہو گیا ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ خدا ہی ملا نہ وصال سنم نہ ادھر دا رہا نہ ادھر دا دنیا بھی برباد کر لئی آخرت بھی برباد کر لئی اس واسطے کہنا ویرا اے نہ کیا کر میں تے ویسے ہی ویکھنا ہے مینوں پتہ ہے گناہ میں تے ویسے ہی ویکھدا ہے میرے نبی نے قانون تینوں مینوں سمجھا دتا اے کیویں ہو سکتا ہے کہ تو دنیا دے اتے اپنی نظراں دی حفاظت نہ کرے اپنی نظراں نوں نیویاں نہ کرے اللہ دا حکم مان کے تے گناہ تو بچ اے تو نہ فرمانی تو بچ اے تو غلطی تو بچ اے ایویں تے اللہ دا قرآن نہیں کہندا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک اذکیٰ لہم ان اللہ خبیر بما یصنعون ویرا عمل کرے گا اپنے آپ نو روکے گا میرا مالک بھی مہربانیاں کر دے گا پھر تیریا کمیاں کتائیاں دور کر دے گا کیونکہ عملا باز نہ بخششاں ہون میاں عملا باز نہ بخششاں ہون میاں عملا باز نہ رب رحمان ملدا عملا باز نہ مرتبے ہون اچے عملا باز نہ مومنا شان ملدا عمل کرنا پے گا تے مالک مہربان ہوئے گا اگر نظراں نیویاں کرے گا دل نو کنٹرول کرے گا اللہ کبیرہ گناہاں تو ہی بچا لے صغیرہ گناہاں تو ہی بچا لے گا ہر گناہ دی ابتدا نظر تو ہوندی اے کتھوں ہوندی اے اچھی بولو کتھوں ہوندی اے سارے آخر تک ہر گناہ دی ابتدا کتھوں ہوندی اے نظر تو بندہ اپنی نظر نال کسے دا مال ویکھدا اے پھر وہ نظر دل نو لوکیشن دیندی اے کہ فلاں دا مال ہے فلاں کو پیسہ ہے سونا ہے پھر اگر او بندے دے اختیار دے اندر اس لوکیشن نو ریجیکٹ کر دے یا پھر مل من کے اس دی گل او دا مال چھین لوے چوری کر لوے چوری دی نوبت آ جائے ہر گناہ دی ابتدا اک تو تے دل تو ہوندی اے اللہ پاک میری تواڈی اکھ نو اور میرے تواڈے دل نو اپنے قبضے دے اندر ہمیشہ رکھے اللہ پاک سانو بڑی تو بڑی اور چھوٹی تو چھوٹی نافرمانی تو ہمیشہ بچا کے رکھے اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اللہ پاک سانو سب نو ہمیشہ سانو تمام لوگاں نو مسلماناں نو امت مسلماناں نو اللہ پاک صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر کوئی جگنو کوئی ستارہ سنبھال رکھنا میرے اندھیروں کی فکر چھوڑو تم اپنے گھروں کا خیال رکھنا سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک